نئیں، میں تے تہاڈا شکریہ ایتھے لے کے آن لئی تے سارا وکھان لئی وی۔ میں تے سکھن ای آئی آں، اینی کوئی گلاں باتاں تے نئیں۔ تے نال میں کم پنجابی دا کر رہی آں، اوتھے وی ماں بولی دا ایہی مسئلہ اے۔ پنجابی وی جیہڑی ہے اوہ ایلیٹ ای ہے، امیر لوک ای نیں جیہڑے خوش رہ رہے نیں۔ اوتھے وی کوئی 70-80% جیہڑا بجٹ ہے اوہ لاہور نوں ای جا رہیا، تے ساڈے پنڈاں چ تے نئیں آ رہیا۔ اوتھے نہ سکول بن رہے نیں، نہ اوتھے ہسپتال نیں، اوتھے وی سارے ایہی مسئلے نیں۔ تے صوبے دی تے بالکل کم تسیں سارے کرو، ایہہ آلے کم وی کرو، سارے رل کے جنے وی جتھوں جتھوں وی کر سکدے او، جنا اسیں نال رل کے کر سکدے آں، اوہ وی سانوں کرنا چاہیدا اے۔ پر I think کہ تھوڑا مزید وی اگے وی سوچنا چاہیدا اے، صوبہ بنن توں بعد دا وی سوچنا چاہیدا اے کہ جدوں اسیں بڑا گھنساں، فیر اسیں کی کرنا اے۔ جیویں بلال ہوری گل کیتی اے کہ اپنے ساڈے سینیٹر ہون، اپنے ساڈے بندے ہون، ایم پی اے ہون، اوہ تے کجھ ہن وی ہے نیں۔ تے اوہ جدوں اوہ انج نئیں ہوسی کہ لائک عام ماڑے بندے جیہڑے نیں اوہ سینیٹر بن رہے سن، اوہ تے 5-5 کروڑ، 10-10 کروڑ اسیں کتھوں لے کے آؤساں سینیٹر بنن لئی، جدوں بن وی ویندا اے صوبہ۔ تے I think تہاڈی جیہڑی دوجی گل آہی نا، اوہ بڑی ضروری آہی کہ صوبے توں بعد وی اسیں رل کے اسیں آپ کرنا اے۔ اسیں آپ حکومت بنانی اے، اپنی بنانی اے۔ انج اسیں صرف خالی ایہناں پارٹیاں تے، امیراں دیاں پارٹیاں تے نئیں چھڈنی۔ I think ایہہ بات وت وت اپنے آپ نوں یاد کران دی لوڑ اے۔ تے باقی پنجابی دا جنا میں کیتا سی، جنا میں سکھیا سی، کیونکہ میرے اتے وی بچپن وچ بہت زیادہ فارسی، عربی، انگریزی تھوپی جاندی سی۔ اک زبان نئیں، دو دو، تن تن زباناں۔ تے اپنے جنے ساڈے بزرگ سن، بابے سن، اوہناں دے وی اسیں درباراں تے بہنا، سرائیکی شاعراں دے، پنجابی بزرگاں دے، بابا فرید تے خواجہ فرید تے، اوتھے وی جنہاں دی پنجابی سرائیکی چ جنہاں دا کم اے، اوتھے فارسی چ لکھیا ہویا ہونا۔ اوتھے ترجمہ، سارے شعر جیہڑے نیں عربی چ لکھے ہوئے ہونے نیں، پنجابی دا تہانوں نئیں ملسی۔ اوہ نئیں چاہندے کہ جیہڑے عام بندے نیں، جنہاں لئی اوہناں نے کم کیتا اے، اوہ سن سکن، سمجھ سکن، پڑھ سکن تے اوہ سار لے سکن جیہڑے بابیاں نے سانوں دتی سی۔ تے I think کہ عام جیہڑا ماڑے جنے وی نیں نا، جس وی قوم دے نیں، اپنی سانوں قومیتاں تے وی کم کرنا چاہیدا اے، پر سانوں ماڑیاں نوں ساریاں نوں اکٹھے، ساری نیشنلٹیز، سانوں ساریاں نوں جڑن دی لوڑ اے، کیونکہ اینڈ تے پنجابی غریب بندہ وی سڑدا ای پیا اے، اوہ شہر وچ وی مردا پیا اے، اوتھے وی اس دا استحصال ہو رہیا اے، اوہدا پنڈ وچ وی ہو رہیا اے، ایتھے سرائیکیاں دا ہو رہیا اے، ایتھے زیادہ ہور ہو رہیا اے۔ تے ہر بلوچستان وچ ہو رہیا اے، جیہڑے صوبے اسیں ویکھے نیں کہ بن وی گئے نیں، اوتھے کی ہو رہیا اے؟ ایہہ اے کہ اسیں صرف اپریشن نوں اس حد تک ویکھنا اے کہ کوئی ہور نہ ساڈا آ کے کرے، اسیں آپے، ساڈے بندے سانوں کر لین۔ اس توں وی ودھ ویکھنا اے نا کہ ایہہ پنجاب دا وی جیویں کہ انگریز ٹر گیا، تے اس دا مطلب ایہہ نئیں اے کہ ہن نون لیگ آ ونجے، ہن مریم نواز آ ونجے، ہن کوئی ہور آ ونجے تے اوہ سانوں ایکسپلائٹ کر لین، اوہ ساڈا استحصال کر لین۔ I think کہ تسیں سارے، تہاڈی ساریاں دی جدوجہد نوں لال سلام تے بہت انسپائرنگ سی، ہمت ملی اے تے سکھیا وی بہت کجھ اے تے ساریاں گلاں رل ملا کے I think اکٹھے ہر طرفوں سانوں کم کرن دی لوڑ اے۔ تے بہت بہت شکریہ، مینلی۔